میں گل کردہ چلا جاما اللہ اللہ جماعت دے بہت بڑے عالم دین حضرت مولانا قاری عبدالرحیم کلیم صاحب فرماتے نے میں رحیم یار خانم در ایک نماز جنازہ پڑھان واسطے گیا ہج کر کے میت اگے پئی بزرگ بندہ فوت ہو گیا ہے پہلی صف اندر خدا بیٹا کھڑا ہے ایک دا بیٹا ہے ارمان نے میں نماز جنازہ شروع کیتا ادھے موبائل تے کسی نے فون کر دیتا انہیں گندہ گانا لایا ہویا ہے ادھروں فون آیا ادھروں بیل وجن لگ پئی گانے دی ارمان نے بار بار بیل وج دیئے بار بار میوزک چل دائے بار بار موسیقی چل دیئے تے ہر بندہ جنہیں بندے جنازہ پڑھنا ہے تقریباً ہر بندے دے کان تک آواز جا رہی ہے میری آواز جاوے نہ جاوے گانے دی آواز اس بندے دے کان تک جام دیئے وہ بند بھی نہیں کردہ پیا مسئلے دائنہ بھی نہیں پتا کہ ہلکی جی حرکت نل میں موبائل بند کر لما تاکہ نماز جنازہ پڑھن والے آدھا یہ جناب ڈسٹرب نہ ہوئے وہ بند بھی نہیں کردہ پیا اپنے دھیان نماز جنازہ پڑھن نہ گئے فرماندے نے فون کرنے والا بار بار کردہ ہے بار بار موسیقی بار بار گانا چل رہا ہے فرماتے نے جنی دیر تک میں نماز جنازہ پڑھاندا رہیا انی دیر تک وہ دے موبائل تے گانا بجدا رہیا میں نماز جنازہ ختم کیتا بے ساختہ میری زبان چو نکلیا او جاؤ اے ظالمہ مینوں تیرے تے نہیں مینوں تیرے مرن والے باپ تے طرز پہ آمدہ ہے جڑا مر گیا ہے او دا ایکو پتر ہے ایکو پتر نے جنازہ نہیں پڑھیا بلکہ آپ بھی گانا سنے ہیں لوگوں نے بھی گانا سنایا ہے حضرات جی وقار اتھو تک میوزک عام ہو چکے ہے اتھو تک گانا عام ہو چکے ہے اللہ فرماتے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ فرمایا کائنات دے لوگاں وچوں بعد لوگ جدے نے پیسے لا کے لہو الحدیث خرید دینے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ قسم چک کے فرماتے نے لوگوں میں نو اللہ دی قدم ہے لہو الحدیث تو مراد گانا بجانا ہے لہو الحدیث تو مراد موسیقی ہے لہو الحدیث تو مراد تبلا سرنگی ہے لہو الحدیث تو مراد باجا گاجا ہے لہو الحدیث تو مراد چمٹا ٹولے اللہ اللہ نے قربان جاما حضرات جی وقار قرآن کہندہ ہے لہو الحدیث لیضل عن سبیل اللہ بغیر علم ویتخذها ہزوا فرمایا لہو الحدیث نل پیار کرن والے اللہ دے دین تو دور نے اے دین دا مذاق اڑان والے نے اللہ اللہ حضرات جی وقار بات اب یہاں تک پہنچ چکی ہے پانی سر سے کراس کر چکا ہے آج نوبت یہاں تک آ گئی ہے کہ میرے پیغمبر کی نعت کے ساتھ ڈھول بجایا جا رہا ہے اللہ پاک کی حمد کے ساتھ چمٹا بجایا جا رہا ہے نبی دی نعت پڑھی جا رہی ہے نال ڈھول وجدا پیا ہے نبی پاک دی نعت پڑھی جا رہی ہے نال تپلا تے سرنگی وجدا پیا ہے بلکہ ہون تے ہور اپڈیٹ ہو گیا ہے میک اپ کر کے سرخی لا کے اور جناب مکمل تیار ہو کے مکمل زیورات پہن کے رنگ برنگے سوٹ پہن کے مووی تے آ کے آن لائن آ کے لو جناب عورتاں نبی کریم دی نعت پڑھ دیاں پیاں نے اللہ پاک دی حمد پڑھ دیاں پیاں نے نال ڈھول وجدا پیا ہے حضرات جی وقار اسی اس حد تک دین تو دور ہو چکے ہاں اسی اس حد تک برائی وچ چلے گئے ہاں اسی اس حد تک موسیقی دے قریب چلے گئے ہاں قیامت والے دن پوچھیا جانا ہے اینا کنا وچ آوازاں کادیاں گئیاں
انہاں کناں وچوں کی سندے رہے انہاں کناں دے وچ آوازاں کادیاں پیندیاں رہیاں خدا را اپنا اپنا فکر کیجئے اپنے کانوں کو برائی سے بچائیے اپنے کانوں کو تپلا اور سرنگی سے بچائیے ایمان کی غیرت پیدا کیجئے جس محفل میں میری مائیں بہنیں تشریف فرما آپ میرے بھائی تشریف فرما کدوں تک اسی تانوں سنا دے رہنا ہے سن کے کہوں مہوں ہو کے نہ جایا کرو غیرت پیدا کریا کرو آج تو بعد تہاڈے علاقے دے اندر جس محفل تے میرے پیغمبر دی نات نال چمٹا بجے اٹھ کے کھلو جاؤ روکو احتجاج کرو گل کرو ماما بہنا کے گزارش ہے جیڑی مجلس دی اندر اللہ دے پاک پیغمبر دا نام میرے پیغمبر دی اہل بیت دا نام سیدنا حسنین کریمین دا نام میرے پیغمبر دی نات بے پردہ عورتاں آن لائن چلا کے ویڈیو اور جناب ٹولتے پرن میریوں ماں بہنوں ایسی مجلس دا بائیکاٹ کرو ایسی محفل دا بائیکاٹ کرو ایسے نات خان دا بائیکاٹ کرو ایسی عورت نو بالکل میریاں ماما بہنا نہ سنن جیڑیاں پیغمبر دی نات دا مذاق اڑا دیاں نے اور میں برملا طور تے کہاں گا اے تانوں کنے سبق دیتا ہے کہ میرے نبی دی نات معاذ اللہ ٹول نال پھب دیئے میرے پیغمبر دی نات معاذ اللہ چمٹے نال پھب دیئے میرے پیغمبر دی نات معاذ اللہ گٹار نال پھب دیئے نا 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 اے جھوٹ ہے اے بکواس ہے اے ساریاں باتاں غلط نے اصل باتیں ہیں بغیر چمٹے تو پڑھ بغیر جناب ٹول تو پڑھ اے ناتاں چمٹیاں نل نہیں پھب دیاں ناتاں ایمان نل پھب دیاں نے ناتاں غیرت نل پھب دیاں نے ناتاں اودو پھب دیاں نے جدو سینے دے اندر پیغمبر دی محبت ہوئے جدے سینے چ محبت ہے انہوں چمٹے دی کدوں لوڑے انہوں ٹول دی کدوں لوڑے انہوں تپلا تے سرنگی تے باجا تے گاجا تے گان والے تے گان والیاں دی کدوں لوڑے اللہ اللہ میں قربان جاواں دلوں پڑیا کر حیرا گنبل جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے حیرا گنبل جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے کبھی جو طیبہ جاؤ گے دعا نہ بھول جاؤ گے کبھی جو طیبہ جاؤ گے تو آنا بھول جاؤ گے اللہ اللہ اگر تم غور سے میرے نبی کی نعت سن لو گے اگر تم غور سے میرے نبی کی نعت پڑھ لو گے میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے میرا دعویٰ ہے تم گانا بجانا بھول جاؤ گے اللہ اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا فرمایا ان السمع ان کنا دے بارے پوچھیا جانے اگے فرمایا بل بصارا اے اکھاں دی بنائی اکھاں دی بصارت دے بارے قیامت والے دن سوال ہونا ہے اپنی اکھاں نال کی ویکھدا رہیا ہے اکھاں نال کیڑیاں کیڑیاں چیزاں تکدا رہیا ہے پرائیاں بیبیاں تے نہیں تکدا رہیا پرائیاں عورتاں تے نہیں نظراں پاندا رہیا اللہ اللہ میں قربان حضرات ذی وقار اپنی اکھ دا استعمال درست کر لو اپنی اکھ وچ غیرت پیدا کر لو اکھ دے استعمال دو طرح نال سمجھو جویں جناب چیمہ صاحب فرما رہے کچھ بیماریاں روحانی کچھ جسمانی ایویں اکھاں دا جناب اکھاں دا خیال جسمانی طور تے بھی کرنا ہے نا اے جدوں دا موبائل عام ہو گیا ہے حضرات ذی وقار نوجوان 2-2 گھنٹے 3-3
घंटे फिल्मां ही वेखी जांदा है, फिल्मां ही वेखी जांदा है। हुण जदों 3 घंटे इंज करके मोबाइल ते नज़र टिकानी है तो दसो हाँ फिर अखां दा बेड़ा गर्क ही होना है ना, अखां खराब ही होनियां ने ना। तुसीं कहोगे सानू कहंदा है इहनूं आप नूं ऐनक लगी हुई है, ये मैनूं ऐनक कैमरियां दी वजह तो लगी है, लाइटां तेज दी वजह तो लगी है, मोबाइल दी वजह तो नहीं लगी। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, इन्नी देर अल्लाह जानदा है मोबाइल। मैनू याद है मैं एक दफा कराची जाना होए तो मैं सहीवाल तो बस तो बैठा लाहौरों फिर एयरपोर्ट के जरिए जाना सी ते मैं बस विच बह गया ते मेरे नाल ना एक नौजवान आके बैठा। वो सर्दियां दे दिन सन ते मेरे नाल बहिंदियां नाल उन्होंने चादर दी बुक्कड़ मार ली, जो बंदा चिल्ला कट्टन नहीं बैठा हुंदा इंज करके उन्हें बुक्कड़ मार के ते विच उन्हें मोबाइल रखा है। वो मोबाइल तो ने फिल्म लाई वेखी जा रहा, उन्होंने कोई पता नहीं कित्थे बैठा की है, कोई आप दी मस्ती च लगा है। वो जो बस तुरन लगी उन्हें सवारियां गिनियां ते सवारी एक वध होए, वो बार बार चेक करे भी सवारी वध पता नहीं केड़ी है, उन्होंने समझ ना आए। आके उन्हें एक एक बंदे को टिकट वेखण लग पिया, हाँ भी अपनी अपनी टिकट दिखाओ। वो सारे वखाण लग पे, मैं भी दिखाई, मेरे नाल बैठा दी वारी आई, उन्होंने पता ही नहीं भी कोई टिकट वेखण आया। मैं उन्होंने माड़ी जी कोणी मारी, मैं भी आ जा हुण इस दुनिया च आ जिहड़ी है लड़ी दुनिया ये चादरा वेख की बनदा। उन्हें जनाब बुक्कड़ जी आप दी लाई ते उन्हें आखिया करैक्टर भी लिया भाई टिकट विखा। यकीन जानो उन्हें टिकट विखाई, जाना मुल्तान सी ते बैठा लाहौर वाली गड्डी च बैठा। यानी मोबाइल च इन्ना मस्त होया पिया सी भी उन्होंने कर्म वाले नूं इन्ना भी नहीं पता लगा भी जाना किहड़ी गड्डी च, मैं बहिंदा किहड़ी गड्डी च पिया। ये साडियां अखां दा इस्तेमाल इन्ना ज्यादा करना ते अखां आपे खराब होनियां ने। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, तवज्जो करना। हजरत दी वकार नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया इसमत सुरमा अखां दे अंदर डालिया करो, ये अखां दी बिनाई नु तेज करदा है, अखां दे जेड़े आई गुरु ने इन्हां दे बाल उगांदा है। अल्लाह अखां दी हिफाजत करना, अखां नु अखां दा हक देना, अखां नु रेस्ट देना है भी मेरे पैगंबर दी सुन्नत ते तरीका है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। ते दूसरे नंबर ते इन्हां अखां विच हया पैदा कर, गैरत पैदा कर। अल्लाह पाक फरमाते ने कुल्लिल मुमिनाती यगुज़ुज़ना मिन अबसारिहिन्ना व यहफ़ज़ना फ़ुरूजहुन्ना। नाली फरमाया बकुल्लिल मुमिनीना यगुज़्ज़ू मिन अबसारिहिम। है मोमिनीन ते मोमिनात मर्दों ते औरतों अपनी अपनी अखां विच गैरत दा सुरमा पा लो, अपनी अखां विच हया दा कजला पा लो। अल्लाह सुनिया जिस हक विच गैरत दा सुरमा पै जाए उदी निशानी की है। फरमाया यगुज़ुज़ना मिन अबसारिहिन्ना, ओ मर्द दी अख नीवी हो जाएगी, औरत वाल नजर नहीं पाएगा, बीबियां वाल नहीं वेखेगा, धियां भैणां वाल नजर नहीं पाएगा, लोकां दियां धियां भैणां वाल बट बिट नहीं तकेगा। जिस औरत दी अख विच गैरत दा सुरमा होएगा वो अख मर्दां नूं उठा करके नहीं देखेगी, मर्दां वाल टिकटकी लगा के औरत नहीं देखेगी। अल्लाह अल्लाह काम ते बड़ा सौखा दिया है। सुबह जनाब चेक कर लिया जे चौक विच जिहड़ा मुंडा खड़ा होवे, स्कूलों लंघण वाले रक्शियां नूं तकदा होवे, स्कूलों जाण वालियां बच्चियां ते नजरां ताड़दा पिया होवे, भावें ओ हाजी दा पुत्तर होवे, समझ लिया जिहदी अख विच गैरत दा सुरमा कोई नहीं, समझ लिया जिहदी अख बेगैरत हो चुकी है। हजरात दी वकार बेगैरत अख दी कोई कदर नहीं, बेशर्म अख दी कोई कदर नहीं, बेहया अख दी कोई कदर नहीं। उस अख दी कदर है जिस अख विच गैरत दा सुरमा मौजूद है, जिस अख विच हया दा कजला पाया होया है। आओ अपनी अखां विच गैरत दा सुरमा पा लो, क़यामत वाले दिन पूछया जाना है अखां दा इस्तेमाल किवें दा कीता है। फरमाया इन्न समा वल बसरा वल फुआदा, दिल दे मुतल्लक भी सवाल होना है। दिल विच मुहब्बत के दी बिठाई है, दिल विच प्यार के दा बिठाया है,
تے دل کدے نال لگایا ہے کڑیاں نال لگایا ہے دل منڈیاں نال لگایا ہے دل فلماں نال لگایا ہے دل گندے ڈرامیاں نال لگایا ہے دل گندیاں فلماں نال لگایا ہے دل اللہ اللہ میں قربان جاواں نبی پاک فرماندے نے سبات یذلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ فرمایا قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا کتے کوئی سایہ نہیں ہوئے گا سوائے اللہ پاک درش دے سائے دے اللہ بدمابو پیغمبر فرماندے نے برجل قلبہ معلق بالمسجد او نوجوان جیدہ دل مسجد نہ لگا ہویا ہے او نوجوان جیدی محبت مسجد نہ پئی ہوئی ہے زور پڑھ کے آیا مسجد اندر عصر پڑھن جا رہا مسجد اندر مغرب پڑھن جا رہا مسجد اندر عشاء پڑھن جا رہا مسجد اندر فجر پڑھن جا رہا مسجد اندر اللہ اللہ قیام اللیل کرن جا رہا مسجد اندر صفائی کرن جا رہا مسجد اندر مسجد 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 ہر وقت رب دے گھر نالے دا دل لگایا ہے فرمایا قیامت دا دن ہوئے گا لوگ پسینیاں دے اندر ڈب دے تے ڈبکیاں کھان دے ہونگے اللہ پاک انج دے بندے نو اپنی عرش دا ٹھنڈا تے مٹھا سایہ نصیب کر دے گا جدے دل وچ محبت رب دیئے جدے دل وچ پیار کملی والے دائے اور جس دل وچ قرآن ہے وہ دل مردہ ہے جس دل میں قرآن نہیں ہے وہ دل مردہ ہے جس میں کملی والے کا فرمان نہیں ہے وہ دل مردہ ہے جس میں حدیث پاک نہیں ہے وہ دل مردہ ہے جس دل میں رب کے قرآن کی تلاوت نہیں ہے میں دیکھوں میرا دل کتے مردہ تے نہیں ہو گیا میں دیکھاں میرے دل کتے جان تو ویلا تے نہیں ہو گیا میرے دل دی زمین بنجر تے نہیں ہو گئی اس دل دی زمین بنجر دیئے جس دل وچ رب دا قرآن نہ ہوئے اللہ اللہ میں قربان جاواں ہاتھ دل وچ رب دا قرآن پیدا کر پڑھیا کر رب دے قرآن اپنا دوست بنا لے قرآن اپنا ساتھی بنا لے رج رج کے رب دے قرآن دی تلاوت کریا کر دل رب دے قرآن نہ لگانا چاہیے دل کملی والے دے فرمان نہ لگانا چاہیے او جس سینے وچ قرآن نہیں او مردہ دل کوئی جان نہیں او جس سینے وچ قرآن نہیں او مردہ دل کوئی جان نہیں جس پڑھ کے قرآن نو چھڑ دیتا او دے ورگا کوئی شیطان نہیں اٹھ پڑھ قرآن تے عمل کما ہو شرک دی دور بیماری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو میرے اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تنادر والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان السمع والبصر والفؤاد كل اولئک کان عنہ مسئولا وآخر دعوان